اچھا جی، ہن کوئی ہور اپنی کوئی مزاحیہ، کوئی اپنا کلام جیہڑا اوہ پیش کرو۔ مزاحیہ کہہ رہے؟ جی۔ شاعر دی ووہٹی سناواں؟ جی، جی۔ ہاں؟ جی، جی، جی۔ آہو جی۔ مزاحیہ شاعری دے وچ، ہاں، سب توں وڈا موضوع جیہڑا ہے، اوہ بیگمات نیں۔ ہاں۔ تے اوہدے اپر کجھ سنا دیو۔ ہاں، ہاں۔ میں سر دا پھڑ لیا پلا۔ اچھا۔ میں سر دا پھڑ لیا پلا، بنی نہ خیر دی ووہٹی۔ اچھا۔ میں لیڈی ڈائنا بن جاندی جے بندی غیر دی ووہٹی۔ واہ، واہ، واہ۔ میں تیرے شعر سن سن پھس گئی جگنو شکنجے وچ، تے ہن لیکھاں نوں روواں روز بن کے شہر دی ووہٹی۔ واہ واہ، بڑی ماڑی ہو گئی جی۔ ہن نظم سنو تسی۔ جی، جی۔ فجر دیاں بانگاں ہو چکیاں، ہے سی چار چفیرے۔ ہر پاسے لو ودھدی جاوے، گھٹدے جان ہنیرے۔ میں اپنے گھر دے بوہے دی کنڈی جا کھڑکائی۔ اچھا۔ گھر دے وچوں گھر والی دی آواز اس طرح آئی، کم کریں نا موت جوگیا، بھج بھج پڑھیں مشاعرے روز۔ اوتھے پھوکی داد واسطے جانا رات دوپہرے روز۔ واہ۔ تیرے ورگے شاعر بن کے رہندے گھاٹ نہ گھر دے نیں۔ اچھا۔ لعنت ایسی شاعری تے جے بچے بھکھے مردے نیں۔ ہاں، ایہہ تے گل بڑی کھری ہے جی۔ میں آکھیا، ویکھ توں ایدھر، ایوارڈ ہے ملیا مینوں۔ گھر دی کہندی، سنے ایوارڈ دے اللہ چک لے تینوں۔ اونتر جانے لوک، اونتر جانے لوک سمجھدے شاعراں تائیں نقارے نیں۔ پھوکی داد ایہناں نوں دے کے لا رکھدے اوہ آرے نیں۔ پیسے دیندیاں موت ہے پیندی، شعر سنن لئی راضی نیں۔ بھاویں اوہ مصلی ہوون، بھاویں وڈے شاہ جی نیں۔ میں گھر دی نوں کہیا، مشاعرہ ایہہ کیہڑا سرکاری سی؟ اوہ کہندی، فیر کیوں گیا ساں، تینوں کی بیماری سی؟ واہ، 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 واہ۔ میں آکھیا، اگانہہ مشاعرے ایسے تے میں جانا نہیں۔ اوہ کہندی، توں مرنوں پہلوں باز کدے وی آنا نہیں۔ ہاں، بالکل صحیح۔ مینوں چھڈ یا شاعری چھڈ دے۔ اچھا، ایہہ وارننگ مل گئی۔ مینوں چھڈ یا شاعری چھڈ دے، سن لے گل اخیری اے۔ تیرے نال ویاہ کی ہویا، پے گئی گل فقیری اے۔ ہاں۔ اللہ کرے مشاعرہ پڑھدا غش کدھرے کھا جاویں توں۔ یاراں بائی لجاوے تینوں، مویا گھر نوں آویں توں۔ واہ جی واہ۔ توں مر جاویں، اللہ ساڈے کئی سبب بناوے گا۔ سانوں سمجھ غریب وچارے، ترس محلہ کھاوے گا۔ میں آکھیا، ہور آکھ لے جیویں مرضی تیری اے۔ میں آکھیا، ہور آکھ لے جیویں مرضی تیری اے۔ ایسی کیہڑے شاعر نال ہونی جو توں کیتی میری اے۔ بالکل صحیح، واہ واہ۔ کہندی، پیسیاں باجھوں جدن پڑھن مشاعرہ جاویں گا، چیتا رکھیں، اودن میتھوں جگنو توݨی کھاویں گا۔ واہ واہ واہ، واہ واہ۔